بربار قاری سیم شملتا نظارا قاری سیم شملتا نظارا دستا پجبا دان لا کلام جاری دا رب مہربانی دا ماہی رمضان دے رب مہربانی دا ماہی رمضان دے دیر دی پشمیری ثوابونا رب ورکوی پر جنتونا رب ورکوی پر جنتونا دا دیتا رب دا دیتا رب کلام بینا یہ اثری دا رب مہربانی دا ماہی رمضان دے رب مہربانی دا ماہی رمضان دے ختم القرآن دے سازی ما خوشحالی دا رب